واں مجلس، بھاوی ہونی تشریف گھن آئے ہن، انہاں دی انتظار وچ کھڑا ہم، لیکن انہاں دا حکم ہے، انہاں دی آس ہے، انہاں دی خواہش ہے، او میں پڑھنا چاہنا۔ اے اللہ، اللہ، اللہ۔ میرا کریم اللہ۔ اللہ میرا، مومن چپ کر گیا نی۔ کے بن گئی میرا اللہ؟ مومن چپ کر گئے۔ پچھو تاں سہی وسیم عباس، اللہ اللہ کیوں کریندا کھڑے؟ اللہ اللہ۔ ساکوں ایمان ڈتا، ساکوں قرآن ڈتا، ساکوں ایمان ڈتا، ساکوں قرآن ڈتا، تیری بڑی مہربانی، چن عمران ڈتا۔ اے میڈی ذاکری دا او قصیدہ ہے جیں پوری کائنات وچ، پوری دنیا چ اللہ اللہ۔ قاری اویس قادری دی نعت آئی، اس پڑھی اپنے انداز وچ۔ تے میں امام حسین دا نوکر، ہور کے لکھاں تے کے پڑھاں؟ اللہ اللہ۔ رزق وی عام ڈتے، دنیا تے نام ڈتے، رزق وی عام ڈتے، دنیا تے نام ڈتے، جنت ونڈاون والا 12واں امام ڈتے۔ اللہ حسن امیر ڈتئی، سوہنا شبیر ڈتئی۔ حسن امیر ڈتے، سوہنا شبیر ڈتے۔ نعمتاں دی حد مک گئی، غازی جیہا پیر ڈتئی۔ اے اللہ اللہ بی بی زہرا ہی کریندی رہی ہے۔ محشر دا ڈینہہ ہوسی، منادی آلا منادی کریسی، پردہ کر ونجو، ہن او پئی آندی اے۔ ہن او پئی آندی اے جیندا سورج حیا کریندا۔ بابا جی، پتر دا مقدمہ درج کرن پئی آندی اے۔ اللہ دی عدالت لگی ہوئی ہوسی۔ ایہا میڈی سین آویسی۔ منادی آلا آکھسی، سارے ٹر ونجو۔ عیسیٰ توں وی ٹر ونج، موسیٰ توں وی ٹر ونج۔ اوں جگہ تے آسی جتھاں پاک پیغمبر بیٹھا ہوسی۔ ہولی ہولی آواز آسی، میڈی تاں دھی اے۔ آکھسی، توں وی ٹر ونج، جیہڑی حالت اچ آندی پئی اے، نہ دیکھ سکدے۔ نوکر، اللہ جانے کیویں پئی آندی اے، توں وی نہ دیکھ سکسیں۔ او جیلاں والیو، سارے ٹر ویسیں۔ پاسے تے رتھ رکھ کے، اللہ دی عدالت اچ آ کے، عرش دا پاوا پکڑ کے آکھسی، میرا اللہ، میں جو تیرے نبی دی دھی آمی، پچھ نا توں میرا کیہڑا قصور آ، انہاں ستایا میکوں، انہاں روایا میکوں، انہاں ستایا میکوں، انہاں روایا میکوں، انہاں پورے 3 گھنٹے سامنے کھڑایا میکوں۔ کرو ماتم۔ اللہ۔ بی بی آکھسی، میرا انصاف کر، میں جو تیرے نبی دی دھی ہامی۔ ہولے ہولے آواز آسی، پچھ لے توں انہاں ستایا میکوں، انہاں روایا میکوں، انہاں ستایا میکوں، انہاں روایا میکوں، انہاں پورے 3 گھنٹے سامنے کھڑایا میکوں۔ اللہ۔ آواز قدرت آکھسی، ڈسا کیویں گئی ہاویں؟ رو کے آکھسی، میں بے شک گئی ہاں، منگن میں حق گئی۔ میں بے شک گئی ہاں، منگن میں حق گئی۔ انہاں میری گل نہ سنی، کھڑے کھڑے تھک گئی۔ اللہ، 4 گھنٹیاں توں بعد آہدا آئی، کیویں آئی اے؟ نوکر، بی بی آہدی اے، میں بے شک گئی، منگن میں حق گئی، میں بے شک گئی، منگن میں حق گئی۔ انہاں میری گل نہ سنی، کھڑے کھڑے تھک گئی ہم۔ اللہ۔ اللہ دی قسم اے، 4 گھنٹے توں بعد ظالم آکھیا ای، کیویں آئی ایں؟ بی بی آہدی آئی، میں تاں بابے دا حق منگن آئی ہاں۔ اللہ دی قسم اے، آہدے کوئی سند پیش کر، میری سین سند دتی اے، انہیں او حالت کیتی اے، سلیمان ٹکڑے چندا رہے۔ جداں واپس ولی آئی، سکی دھی سنجان نہ سگی آئی۔ بی بی عالیہ آہدی آئی، مائی، کتھاں پئی باہنی ایں؟ میری ماں دی جا اے۔ بی بی آہدی آئی، سنجان، میں تیری ماں زہرا۔ عرش دا پاوا پکڑ کے بی بی کھڑی آہدی اے، پچھ نہ توں حق نہ لٹایا میرا، گھر چا جلایا میرا۔ حق نہ لٹایا میرا، گھر چا جلایا میرا۔ پچھو انہاں ظالماں توں پاسک ڈکھایا میرا۔ اللہ۔ بی بی آہدی اے، جیہڑی پاسے تے ہتھ اے۔ ماتم کریندی آوے بابا جی۔ اللہ دی قسم اے، میری سین انصاف منگدے منگدے اللہ جانے دید پئی اس پتر تے، رو کے آہدی اے، چکیاں چلیندی رہیاں، اوکھا پلیندی رہیاں، چکیاں چلیندی۔ چکیاں چلیندی رہیاں، اوکھا پلیندی رہیاں۔ جتھاں جتھاں ظلم تھئے، ہر جا ویندی رہیاں۔ اللہ۔ ہن ماتم جنہاں کرنا اے، بابا جی، آواز قدرت آکھسی، میری کنیز، توں جو انصاف منگن آئی ایں، توں منگ انصاف، مقدمہ درج کرا۔ ہن ماتم دی تیاری کرے۔ آواز قدرت آکھسی، گواہ پیش کر۔ او جہلم آلیو، جداں گواہاں دا نام آئے، رو کے میری سین آہدی اے، کیویں گواہ پیش کراں؟ لال اندھیری گھلی، میں اج تک نہ بھلی۔ لال اندھیری، میں اج تائیں نہیں۔ شام غریباں ہائی، میری اولاد رلی۔ اللہ، ماتم کر۔ بی بی آہدی اے، میرا کوئی گواہ شام، میرا کوئی گواہ کربلا۔